آقا نامدار مدنی تاجدار سبراللہ صلی اللہ علیہ وسلم سرکار دا کلمہ پڑھنا لے اس دھرتی تیرا کہ میں رسول دے غلامی دا دعویٰ کرنا لے او میرے سنی گئیوں نوجوانوں میرے نبی کو ایک چادر مبارک میرے نبی کو ایک چادر مبارک تے چادر پرانی ہو گئی میرے نبی جڑے اویلے اتے اڑ دینے اے پرانی چادر تے صحابہ نے عرض کیتی لجوالو اے چادرون پرانی ہوگی سونے اے چادر پرانی ہو گئی میرے نبی نے اے نہیں فرمایا مینوں لے آکے دے وہ صحابہ نے عرض کیتی لجوالو جے تو آڈا حکم شریف ہوئے سونے اسی لے آدھنے اسی لے آدھنے عرض کیتی لجوالو جے تواڈا حکم شریف ہوئے سونے اسی لے آدھنے میرے نبی نے فرمایا ٹھیک ہے میرے نبی نو چادر لے آکے دیتی گئی میرے نبی نو چادر لے آکے دیتی گئی میرے نبی نے یا ایوہ المزمل دی بکل ماری ایک رب دا یارے ایک رب دا یارے پھر نوی چادر ہوئے تے رب دا یار نو کنی کو سونی لگ دی ہونی ہے صحابہ فرماؤں دینے اگے رب دے یار تے کچھ نور سی اینا کو نور سی جلے رب دے یار نے چادر پائی نور ٹھاٹھا مارن لگ پیا پنجابی زبان دے وچ آندے نے اگے تو نور سی ہون تو ڈول ڈول پیمن لگ پیا تے صحابہ دے آدم دے وچو آواز یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ اے چادر مینوں دے دے وہ مینوں سچی گل دسیا جے وانا والی دے رہنا لے ہو بندے نے ایک واری نمی چیز لئی ہوئے آلیو دا شوق بھی پورا نہ ہوئے آدھے تن دے ہوتے ایک واری پائی ہوئے کوئی مائی دلال دے سکدا ہے کوئی مائی دلال نہیں دے سکدا کیونکہ رب نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ فرمایا میرے یار دی زندگی تواڈے سارے واسطے بہترین نمونہ ہے جی میں میرے یار دی سیرت میرے یار دی سیرت مگر چل دے رہے آجے جی میں میرا یار دنیا دے اندر زندگی گزار دا ایمیں زندگی گزار دے رہے آجے ایمیں دنیا دے مال متا دے مگر نہ لگ جایا جے انہیں کوٹھی بنا لیا میں بھی لہذا کوٹھی بناواں گا انہیں کار بنا لیا لہذا میرے کول بھی کار ہونی چاہی دیئے انہیں بنگلے بنا لینے میرے کول بھی بنگلے ہونے چاہی دینے اور میں نو سچی گل دسیا جے جننے بھی اسلامی بادشاہ گزر گئے نے جننے بھی رب دے پاک نبی گزر گئے نے کسے نے آدھی جائیداد نہیں بنائی اللہ دے پاک نبی حضرت سلیمان علیہ السلام ایڈے رب دے نبی نے ایڈے رب دے پاک نبی نے جنہوں رب وعدہ لا شریک نے پوری کائنات بادشاہی عطا فرمائی ہے پوری کائنات بادشاہی عطا فرمائیے ہوا نو کرم دیں دینے ہوا چل پہن دیئے بارش نو کرم دیں دینے بارش چل پہن دیئے بدلہ نو کرم دیں دینے بدل چل پہن دینے ایڈے رب دے پاک نبی نے انہاں بھی دنیا دے نال نہیں چلیا بلکہ رب دے قرآن دے مطابق چلے نے میرے نبی کولو صحابہ نے عرض کیتی لجوالو یا رسول اللہ فدا قومی وابی سونے اے چادر مینوں دے دے وہ میرے نبی نے اے نہیں فرمایا میں نہیں دینی میرے نبی نے نہیں فرمایا میرے نبی نے یا ایوہ المزمل دی بکل کھول کے فرمایا لے نوجوانا تو لے نوجوانا اے تو لے ان صحابہ ان دے وال بڑی حیرت نال ویکھ رہے بھی نبی پاک نے پہلی واری آدھے ہوتے چادر کیتی ہے تو ایڈا بے ادب ہے نبی پاک کل مانگ لئیے تنو پتہ بھی ہے بے نبی پاک نے نہ نہیں کرنی نبی پاک نے عطا فرما دینی
تو غلام عرض کردا ہے مینوں پتہ ہے بھی یا رسول اللہ نے نہ نہیں کرنی انہیں دے دینی ہے میں سنیا ہے بھی جیڑی چیز نبی پاک دے وجود اطہر نہ لگ جاوے نا او دیتے دوزخ دی آگ حرام ہو جاندی ہے میں ویخدا پیاسا میرے نبی نے آدھے اتے چادر نو لپیٹے تے میرا اے ہو یقیدہ ایمان ہے بھی جیڑی نبی دے جسم دے نہ لگ جاوے او دیتے دوزخ دی آگ حرام ہو جاندی ہوندے دوزخ دی اگ حرام ہو جاندی ہے بابا وارث شاہ فرماؤندا اکو یاری رب رسول والی اور یاریاں سب خواریاں پاک جیانا ورد کوئی جدے وچ حقیقتاں ساریاں نیت غوث پاک جیانا پیر کوئی جنہیں ڈبدیاں بیڑیاں تاریاں نی وارث شامیاں کر نماز روزہ اگے مصیبتاں بھاری وارث شامیاں کر نماز روزہ نہیں تے اگے مصیبتاں آج بندہ نبی پاک دی سیرت دے مطابق چلا جاوے تا زمانے آدھے اندر کوئی مائی دلال انہوں ڈکن والا نہیں ہونا پتہ ساڑھے اس لئے نقصان ہوئے نے جلے اسا نبی دی سیرت تو ہٹ کے یہود و نصارہ دی سیرت نال چل پائے یہود و نصارہ دے طریقے نو اپنایا ہے اونا دی ودا قدا تعلیم و تمدن نو اپنایا ہے جی میں او بول دے نے اسا اونا طرح بولنے جی میں او چل دے نے اسا اونا طرح چلنے جی میں او لباس پاندے نے ایسا ہونا طرح لباس پہنے کدے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دے مطابق کدے ایسا زندگی گزارنی گوارا نہیں کی تھی کدے ایسا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جی میں میرے نبی نے آدھے تنت لباس پائے کدے ایسا ہونا طرح لباس پانا گوارا نہیں کیتا کدے ہونا طرح ٹورن دی کوشش نہیں کی تھی جنہوں رب قرآن جو فرماؤ دے لا اقسم بهذا البلد او سونے تیری ٹور دی قسم ہے او منو سچی دسیا جی دی رو رب قرآن چا ٹور دی قسم پہچاؤں دائے اسا نبی دی سیرت تو ٹوٹ کے اسا یہود و نصارہ دی سیرت وال چل پائے اسا اونا دی زندگی طرح زندگی گزارنی شروع کر دیتی ہے پر کیوں نہ رب وعدہ لا شریک دے عذاب آمنتے کیوں نہ رب وعدہ لا شریک تا غزہ و نازلے ہوئے جنہاں نو رب قرآن وچ لعنتاں وی دے رب فرماؤ دے جنہاں رب فرماؤ دے لعنت اللہ علی الکاذبین یہود و نصارہ تے رب دی لعنت ہوئے میرے سچی دسیا جدی دے تے رب دی لعنت ہوئے او دے پلے کچھ رہ جاندے بابا وارث شاہ فرماؤ دا کوئی بے عقلا بازی جتے جاندہ کئی عقل والا بازی ہار دا نعرہ تکبیر